قبول کرتے ہیں۔ جوانوں ذرا میری طرف دیکھی آ دیں تے اگر ماں ناراض ہو جاوے تے پتہ کی ہوندا ہے؟ بڑا مشہور واقعہ عبد الرحمن بلخی دا، ادھر ذرا میری طرف دیکھی آ دیں۔ عبد الرحمن بلخی جی دے یار مندے بن گئے، جی دے یار برے بن گئے۔ مسلمانوں پتہ ہے نا یار مندے ہون تے بندے دی زندگی دے حالات مندے بن جاندے نے، یار برے ہون تے بندے دی زندگی دے حالات برے بن جاندے نے، یار ماڑے ہون تے بندے دی زندگی دے حالات ماڑے بن جاندے نے۔ اپنے یار چنگے بناوی، اپنا یار شرابی نہ بناوی، کیونکہ جدوں تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے اے شرابی کھڑا ہوئے گا۔ اپنا یار زانی نہ بناوی، کیونکہ جدوں تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے اے زانی کھڑا ہوئے گا۔ اپنا یار جوگے باز نہ بناوی، کیونکہ جدوں تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے اے جوے بعد کھڑا ہوئے گا۔ یاری اچھے لوگاں نہ لگایا کر، یاری چنگے لوگاں نہ لگایا کر، حافظ قرآن نہ لگا یاری، قاری قرآن نہ لگا یاری، عالم دین نہ لگا یاری، حاجیاں تے نمازیاں نو اپنا یار بنا لے، کیونکہ جدوں تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے حاجی کھڑا ہوئے گا، عالم دین کھڑا ہوئے گا، نالے تیریاں محبتاں یاد کرے گا تے نالے تیرے حق اندر رو رو کے دعاواں کرے گا۔ اے عبد الرحمن بلخی ہے، اے دے یار مندے بن گئے، اے دے یار برے بن گئے، اے دے یار شراباں پہ پیندے نے۔ توجہ کریا جے میں دسنا چاہنا اگر ماں ناراض ہو جاوے تے کی ہوندا ہے؟ مسلمانوں عبد الرحمن دے یار شراباں پیندے نے، انہاں نے عبد الرحمن نو شراب پین تے لگا دیتا ہے۔ رمضان المبارک دا مہینہ آیا دے تے عبد الرحمن اپنے یاراں نہ بیٹھا شراب پیا پیندا ہے، اپنے دوستاں نہ بیٹھا شراب پیا پیندا ہے تے ماں نو پتہ چلیا میرا پتر شراباں پیا پیندا ہے۔ ماں چلدیاں آئیے اپنے پتر دے دروازے تے پہنچی، آ کے دروازے تے دستک دیتی ہے نا، انج کر کے عبد الرحمن نے دروازہ کھولیا، دیکھیا شراب دیاں بوتلاں پیاں نے، عبد الرحمن دے سجن تے یار بیٹھے نے، عبد الرحمن نہ شراب پیتی جا رہے نے تے ماں کہندی عبد الرحمن تینوں رمضان دا بھی حیا نہ آیا، تینوں رمضان دی بھی قدر نہ آئی۔ اس مہینے اندر تے لوگ اللہ نو مناندے نے، اپنے اللہ دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگدے نے، اللہ دا ذکر کردے نے، تینوں رمضان دا بھی حیا نہ آیا، تو تے رمضان دی بھی قدر نہ کیتی۔ عبد الرحمن نو غصہ آ گیا، میری ماں نے دیکھیا نہیں، میرے سجن بیٹھے نے، میرے یار بیٹھے نے تے میری ماں نے میری بے عزتی کر دیتی ہے۔ عبد الرحمن نو غصہ آ گیا تے غصے اندر آ کے اپنی ماں دے منہ تے تماچا مار دیتا ہے۔ جدوں تماچا ماریا ہے نا ماں دی اکھ دا ڈیلا باہر آ گیا، ماں نے ٹھنڈا ہونکا لیا تے ماں روندیاں اپنے گھر اندر چلی گئی۔ اے سجن تے یار اٹھے نے اپنے اپنے گھر اندر چلے گئے۔ عبد الرحمن اپنے گھر اندر آ گیا دے مسلمانوں ادھی رات دا ویلا ہویا، عبد الرحمن نو ہوش آئیے نا تے بیوی کہندی عبد الرحمن تینوں پتہ نہیں ہے اج کتنا بڑا گناہ کر دیتئی، اج کتنا بڑا ظلم کر دیتئی، نہیں مینوں تے نہیں پتہ، تو شراب دے نشے اندر سے اپنی ماں دے منہ تے تماچا مار کے وہی اکھ ضائع کر دیتی ہے، تیری ماں تینوں سمجھان آئی سی۔ عبد الرحمن دیاں چیخاں نکل گئیاں، اللہ سونیا میرے کولوں کیڑا ظلم ہو گیا ہے، میرے کولوں کیڑی زیادتی ہو گئی ہے، اللہ میرے کولوں کیڑا گناہ ہو گیا ہے۔ ٹوکا لیا، ٹوکا لے کے اللہ پر دل اندر سوچ دینے عبد الرحمن او ہاتھ تیرے جسم نال نہیں رہ سکدا جڑا ہاتھ تیری ماں دے منہ تے اٹھ گیا ہے۔ مار کے ٹوکا اپنا ہاتھ کٹ دیتا تے چلے گئے بیت اللہ دے اندر تے بیت اللہ دا طواف کری جا رہے نے، بیت اللہ دا حج کری جا رہے نے۔ جدوں حج مکمل کیتا ہے نا اچانک آواز آئی ہے اے عبد الرحمن اللہ نے سارے دے حج قبول کر لینے لیکن تیرا حج اللہ نے قبول نہیں کیتا، تیرا ایک بھی سجدہ اللہ نے قبول نہیں کیتا، تیری ایک بھی دعا اللہ نے قبول نہیں کیتی۔ اگلا سال آیا تے پھر حج کیتا دے، پھر ایک کوئی آواز آئی ہے عبد الرحمن
تیرا اللہ نے حج قبول نہیں کیتا، تیسرا حج کیتا تے اے ہوئی آواز، چوتھا حج کیتا تے اے ہوئی آواز، پنجواں تے چھواں حج کیتا، جدو ستواں حج کیتا ہے نا حضرت مالک بن دینار رحمہ اللہ تعالیٰ نو اللہ نے خواب اندر دسی ہے، مالک جی اعلان کر دو اللہ نے سارے دے حج قبول کر لینے لیکن عبد الرحمان دا حج اللہ نے قبول نہیں کیتا۔ ادھر دیکھیے آج نوجوانوں عبد الرحمان انج کر کے مسلمانوں اما حضرت مالک بن دینار اچھے ٹیلے تے کھڑے ہو گئے، حاجیاں ول مخاطب ہو کے کہندے نے اے حاجیوں میری طرف دیکھی آج مینوں دسیا جے تواڈے اندر عبد الرحمان کون ہے؟ تے عبد الرحمان نے اپنے جسم نو زنجیراں دے اندر جکڑیا ہوا ہے تے ایک ہاتھی موجود کوئی نہیں، تے عبد الرحمان کہندے مالک جی میں عبد الرحمان تسی اے کوئی کہنا چاہتے ہو نا تیرا حج اللہ نے قبول نہیں کیتا؟ اے عبد الرحمان تینوں کیویں پتہ ہے میں اپنی ماں دے منہ تے تماچا مارے، میں اپنی ماں دے منہ تے تماچا مارے، مینوں پتہ ہے میرے اللہ نے میرا حج قبول نہیں کیتا۔ مالک جی ایک میرے تے احسان کر دیا جے میرے نال آو میری امی جان کو مینوں معافی لے دو، شاید تہاڈی وجہ تو میری ماں مینوں معاف کر دے۔ حضرت مالک بھی چل پے، عبد الرحمان بھی چل پے، آئے ماں دے دروازے تے پہنچے نے، جا کے دروازے تے دستک دیتی، عبد الرحمان کہندا مالک جی میں باہر کھڑا ہو جانا تسی اندر جاؤ، شاید میری ماں مینوں دیکھے تے او دا غصہ زیادہ نہ ہو جائے، کتے مینوں دیکھے تے اپنا دروازہ بند نہ کر لے۔ عبد الرحمان باہر کھڑا ہو گیا، مسلمانوں حضرت مالک بن دینار اندر چلے گئے، اجازت لئی تے اندر داخل ہو گئے، جا کے ماں نو سلام آکھیا دے، حضرت مالک فرماندے نے ماں جی میں تواڈے عبد الرحمان دا پیغام لے کے آیا، میں تواڈے عبد الرحمان دی سفارش لے کے آیا۔ جدوں ماں نے گل سنی ہے نا تے ماں دیاں اکھاں برس پیندیاں نے، او نوجوانوں ایک دن پتر اکھاں تو جدا ہو جاوے ماپیاں نو کھانا چنگا نہیں لگدا، راتاں نو نینداں نہیں آندیاں، کروٹاں بدل دیاں راتاں گزر جاندیاں نے، تے عبد الرحمان دی ماں نے تے 7 سال بعد اپنے پتر دا نام سنیا سی، 7 سال بعد اپنے لختے جگر دا نام سنیا سی۔ حضرت مالک نو فرماندیاں نے مالک جی عبد الرحمان کیتے وے؟ ماں جی او باہر تہاڈا انتظار پیا کردا ہے۔ ماں نے آواز دی عبد الرحمان آ جا تے میرے سینے نہ لگ جا، اج بڑی دیر ہو گئی ہے، اج 7 سال گزر گئے نے، میں تیرے متھے تے بوسا کرن تو ترس رہی ہاں، میں تینوں اپنے سینے تے لام تو ترس رہی ہاں، میں تے روزانہ دیکھدی ساں شاید میرا لال آج ہی آ جاوے، شاید میرا پتر آج ہی آ جاوے۔ وہ نوجوانوں جنہ دے والدین نراس نے آپ کوٹھیاں دے اندر اچھے گھراں دے اندر زندگی گزار رہے ہو تے ماپیاں دے پابندیاں لگائیاں نے، تسی ساڈے گھر اندر نہیں آنا، تواڈے نال بول چال ختم ہے۔ نوجوانوں تواڈی تے زندگی گزری جا رہی ہے لیکن تانوں نہیں پتا او باپ کنا ترس رہا ہے میرا پتر آ جائے تے میرے سینے نہ لگ جائے، ماں کنی ترس رہی ہے میرا پتر آ جائے تے میں اپنے پتر نال محبت کر لواں۔ اگر ماپیاں تو علیحدہ ہو، ماپیاں نال ناراض ہو، اللہ دی رضا واسطے انہاں نوں منا لو، انہاں دے نال صلح کر لو، آسمان تو رب رحمتاں کر دے گا، اللہ آسمان تو برکتاں کر دے گا۔ عبد الرحمان نو ماں نے آواز ماری ہے، انج کر کے عبد الرحمان دوڑ کے آئے نے تے ماں نے سینے نہ لگایا تے ماں محبتاں کر دی پئی ہے، انج کر کے جسم تے ہاتھ پھیریا، جدو ہاتھ پھیریا ہے نا دیکھیا تے عبد الرحمان دا ہاتھی موجود کوئی نہیں، ماں زاروں کی تاروں لگ گئی، عبد الرحمان جدو میں تینوں جنم دیتا میرے دونوں ہاتھ سلام سن، جدو تو چلن دے قابل ہویا میں دونوں انگلاں پکڑا کے ویڑے اندر چلنا سکھایا کر دی۔ عبد الرحمان تیرا ہاتھ کیتے وے؟ ماں او ہاتھ میرے جسم نال نہیں رہ سکدا جڑا ہاتھ میری ماں دے منہ تے اٹھ گیا ہے، ماں میں اپنا ہاتھ کٹ دیتا ہے۔ ماں کہندی عبد الرحمان ایک
वारी आके मेरे कोलों माफी ते मंग लैंदा, अगर मैं माफ ना कर दी ते भावें अपना हाथ कट दिंदा, अगर मैं माफ ना कर दी ते भावें अपना हाथ उतार दिंदा। अम्मी जान मैनू माफ कर दिओ, मैं 7 मरतबा रब दे घर बैतुल्ला दा तवाफ कीता है, अल्लाह ने एक तवाफ दा भी मुल नहीं पाया। मैं 7 मरतबा सजदा कीता है, मैं 7 मरतबा रो रो के रब नू आवाज़ां मारियां ने, अल्लाह ने एक सजदे दा भी मुल नहीं पाया, एक दुआ दा भी मुल नहीं पाया। मां मैनू माफ कर दे। मां कहदी पुत्रा तू अज माफियां पिया मंगने, मैं ते उदण ही तेनू माफ कर दिता सी। बस उस वक्त मेरा ठंडा हौका निकलिया। ए ओ हथ ने जिन्हां नू बचपन अंदर मैं सीने ना लगाया कर दी, ए ओ हथ ने जिन्हां नू बचपन अंदर मैं बोसे दीता कर दी, अज अब्दुल रहमान ने ओही हाथ मेरे मुंह ते उठा दिता है। ओ जवानों अपना हाथ अपने बाप ते उठाण तो पहला एक बारी सोचे आदे, तू बचपन अंदर से तेरा बाप तेनू अपने सीने ते लटांदा, इन्हां हत्थों ते बोसे करदा, इन्हां हत्थां नू सीने ना लगांदा, तेरी अम्मी जान इन्हां हत्थां ते बोसा दिता कर दी। अज तू जवान हो गया है, ये कोई हाथ अपने बाबा दे मुंह ते उठा देना है, अपनी अम्मी जान दे मुंह ते उठा देना है। कसमे खुदा दी माशरे दा चक्कर ते लगाओ ना, बेशुमार वाकयात तुहानू मिलणगे। ताज़ा खबर है मुजफ्फरगढ़ दे इलाके दे अंदर एक बदबख्त इतना जालिम बन गया है, उन्हें अल्लाह अकबर तवज्जो करे आदे, उन्हें अपनी मां दा सारी कट दिता है, सारी तन तो उतार दिता है, अल्लाह अकबर सारी तन तो जुदा कर दिता है। बड़े बड़े जालिम साडे माशरे दे अंदर अपने मापियां नू धक्के मार देने, अपने मापियां नू परेशान कर देने।